در پاک علی دا چھڑ کے دس کتے جائے گا علی کے بچے اگر اجازت نہیں دیں گے کسی کا باپ بھی جنت میں جا نہیں سکتا در پاک علی دا چھڑ کے دس کتے جائے گا جا پڑھ کے دیکھ قرآن علی کل ایمان دی جانے دس کتے جاوے گا در پاک علی دا چھڑ کے دس کتے جاوے گا در پاک علی دا چھڑ کے دس کتے جاوے گا اے دین دا سرمایا جیڑا وچ کعبے تے آیا نبی پاک نے گئے پھر چاہ کے اے سمجھایا پھر چاہ کے اے سمجھایا اے دنیا دا نگرانے میرا ویر علی سلطان دس کتے جاوے گا در پاک علی دا چھڑ کے دس کتے جاوے گا زمانے سے علی والوں کی سلطانی نہیں جاتی زمانے سے علی والوں کی سلطانی نہیں جاتی اسی باعث منافق کی پریشانی نہیں جاتی اور علی کے دشمنوں کی عاقبت پہچان لو لوگوں یہ مر جاتے ہیں ان کی شکلیں پہچانی نہیں جاتی در پاک علی دا چھڑ کے دس کتے جاوے گا وہاں جا پڑھ کے دیکھ قرآن جا پڑھ کے دیکھ قرآن علی کل ایمان دی جانے دس کتے جاوے گا در پاک علی دا چھڑ کے دس کتے جاوے گا جنت علی دی شاعر نے کیا لکھا کہ جنت علی دی میں بھی علی دا میں جینا ویسا تا کون ویسی جنت علی دی میں بھی علی دا میں جینا ویسا تا کون ویسی قابل غور سے کہ تو تے ولایت دی گل کر کے او کالے تو تے ولایت دی گل کر کے وانگو منافق منہ پھیر لیندے اوتھے قصیدے حیدر دے حسین میں جے نہ پڑھ سا تا کون پڑھ سی اوتھے قصیدے حیدر دے حسین میں جے نہ پڑھ سا تا کون پڑھ سی جنت علی دی میں بھی علی دا میں جے نہ ویسا